میں نوکر علماں والے دا، میرے پیر دا نام عباس ہے۔ میں نوکر علماں والے دا، میرے پیر دا نام عباس ہے۔ میرے پاک حسین دا بازو وے، بھیناں دے دل دی آس ہے۔ میرا دعویٰ تابی نہ بچنا، میدان اچ ہک مردود کتا، میرے پیر نوں اصل اچ کھا گئی ہا، بچیاں دی سخت پیاس ہے۔ میں نوکر حسن حسین دا ہاں، جنت جاگیر انہاں دی۔ میں نوکر حسن حسین دا ہاں، جنت جاگیر انہاں دی۔ پڑھ مہنیاں نال قرآن نوں مسلم، ایہہ وی ہئی تحریر انہاں دی۔ تے ملا شیعہ دے بغض توں نہیں پیا کردا، او ملا شیعہ دے بغض توں نہیں پیا کردا اج کل تقریر انہاں دی۔ تابی کھل کے من 12، 14 نوں، ایہہ وی ہن تصویر انہاں دی۔ کئی واری چاڑھ کے ڈھاک اتے، کئی واری چاڑھ کے ڈھاک اتے سن غربت خاک تے سٹیا۔ پلے کجھ نہ ہو کے بھلیاں توں پچھاں یار ضمیر نہ ہٹیا۔ تے جنہاں اوکھیاں ہو کے زندگی وچ مل کدی نہیں ظرف دا وٹیا۔ غربت وچ انہاں ہی بندیاں دا مل کدی نہ تابی گھٹیا۔ لباں تے دعا ہووے نہ کوئی شالا جدا ہووے۔ لباں تے ایہہ دعا ہووے نہ کوئی شالا جدا ہووے۔ جدا ہو کے نہ مر جاوے، نہ انج کوئی فدا ہووے۔ جدائی خون پیندی اے، تنہائی مار دیندی اے۔ ایہو ہی ہے دعا میری، نہ کوئی شالا تنہا ہووے۔ دنیا اج بڑی ڈاڈھی، نہیں ایتھے رحم کردا کوئی، کسے تے ظلم نہیں ہوندے جے کجھ خوف خدا ہووے۔ نیت ملوٹی نہیں ہوندی۔ وقاص گوندل، نعمان تارڑ۔ نیت ملوٹی نہیں ہوندی جے دل وچ چور نہ ہووے، گھروئی نال نہ ٹریے جے لانا راہ چ دا ہووے۔ دلاں دے چور بندیاں دا، دلاں دے چور بندیاں دا انجام ہی جگ توں وکھرا اے۔ اوہا جنگلاں دے وچ رلدن جنہاں دے وچ وفا ہووے۔ میں ہر کہیں توں پیا سننا، میں ہر کہیں توں پیا سننا، دنیا تے وفا کوئی نہیں۔ اوہا تابی وفا کردن جنہاں دے وچ حیا ہووے۔ بس چنگا غربت تیریاں کناں اتے نی، میتھوں ہار منیندی کوئی نہیں۔ چنگا غربت تیریاں کناں اتے نی، میتھوں ہار منیندی کوئی نہیں۔ جتھے رکھنا اے مینوں رب رکھسی، تیری منت کریندی کوئی نہیں۔ تے پچھاں ہٹ کے کیتیاں وعدیاں توں، پچھاں ہٹ کے کیتیاں وعدیاں توں، تابی سنگت پُݨیندی کوئی نہیں۔ تیتھوں ڈردیاں سٹی ہوئی تھک اپنی، میتھوں قطعاً چٹیندی کوئی نہیں۔ بھئی، گلہ نہیں ہوندا میتھوں سجناں دا، گلہ نہیں ہوندا میتھوں سجناں دا، میرے نال نبھا چھڈیو نے۔ میری خاطر اپنی کل زندگی اکا دا تے لا چھڈیو نے۔ تے دکھ سکھ تکلیفاں وس مالک دے، کھری نیت وکھا چھڈیو نے۔ نپ انگل افتاب شریکاں وچ میری عزت بنا چھڈیو نے۔ سر چا کے جی، کسے لگدے نوں آکھیا ہا، سر چا کے جی تیرے بھرم دی پگ تیرے سر توں لاہن نہ دیساں۔ تیرے دکھ سکھ دا بھائی والا میں، دکھ تینوں کوئی ساہن نہ دیساں۔ تے میری جتھوں تائیں زندگی ہے فکر نہ کر، میری جتھوں تائیں زندگی ہے فکر نہ کر، نیڑے ہجر دے جان نہ دیساں۔ میں تیرا تے توں میرا ایں تابی، حق کہیں نوں کھان نہ دیساں۔ اوہدی یاد دے وچ گھٹ پی لینا، میرا ویکھ کے شغل بناؤ نہیں۔ اوہدی یاد دے وچ گھٹ پی لینا، میرا ویکھ کے شغل بناؤ نہیں۔ حق کوئی نہ بندا نفرت دا، ہتھ بے شک یار ملاؤ نہیں۔ مجاور علی گوندل، دھنی خورد۔ حق کوئی نہ بندا نفرت دا، ہتھ بے شک یار ملاؤ نہیں۔ کیہڑی وجہ توں حالت انج ہو گئی، میتھوں سچیاں یار کراؤ نہیں۔ پٹی بنھ ہو سکدے تابی دے، توڑے گھلے ہوئے زخم ڈکھاؤ نہیں۔